اوز بلا میرے شیطان جی بسم اللہ الرحمن الرحیم پہلا سب تو تمام مہمانوں نے میری طرف ہو اور میری پوری پارٹی دی طرف ہو سلام علیکم تے پہلا سب تے کیا لی سرکار دا نعرہ ہونا چاہی دے سرکار دے دیوانے بیٹھے ہو بھائی نعرے بھائی تر پاک دے سوا لکھ نعرہ حیدری پہلا سب تو ایک حضور پاک دی نعت پہ شرح یالی سرکار دا قصیدہ پھر سرکاران دیا کافیاں